السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حلیما غفورا. سورہ بنی اسرائیل 15واں پارہ ہے اور سورت کی آیت نمبر ہے 44. اللہ رب العزت فرما رہے ہیں تسبح له السماوات السبع والارض ومن فیہن. ساتوں آسمان اور ساتوں زمینیں اور جو کچھ ان کے اندر ہے ہر چیز اللہ کی تسبیح بیان کرتی. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. کوئی چیز نہیں ہے دنیا کائنات میں جو اللہ کی تسبیح بیان نہ کرتی ہو. ہر چیز اللہ کی تسبیح بیان کرتی ہے. وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. لیکن تمہیں ان کی تسبیح کی سمجھ نہیں آتی. دیواریں بولتی ہیں سبحان اللہ، ہمیں نہیں پتہ چلتا. پرندے بولتے ہیں سبحان اللہ، اللہ کی تسبیح کرتے ہیں. زمین بولتی ہے، آسمان بولتا ہے، ندی نالے جنگل پہاڑ بولتے ہیں سبحان اللہ. اللہ کہتے ہیں تمہیں سمجھ نہیں آتی لیکن وہ میری تسبیح بیان کرتے. اللہ انہ کان حلیما غفورا. بے شک وہ اللہ تعالی بڑا ہی حوصلے والا ہے، بردبار ہے اور معاف کرنے والا ہے. حوصلہ اتنا ہے کہ ایک سیکنڈ سے پہلے بھی اللہ چاہے تو سب کو ختم کر دے، سزا دے دے، لیکن پھر بھی حوصلہ کرتا. دوسرا حوصلہ یہ ہے ایک دو بندہ نہیں ساری کائنات بول رہی ہے اور ایک وقت میں سب کی سنتا ہے، کبھی گھبراتا ہی نہیں ہے. اسی طرح بیٹھے ہوئی ہے نا تو دوسرا بندہ بول پہ نا چپ کر یار میں پہلے یہ تو سن لوں، بندہ گھبرا جاتا ہے. لیکن اللہ رب کائنات اور رب ایک طرح اللہ یہ فرما دے رہے کہ دنیا جہان دی ہر ایک چیز اللہ دی تسبیح نو بیان کر دیے. یعنی کہ دنیا اندر کوئی چیز ایسی نہیں
جڑی اللہ دی تسبیح نہ بیان کردی ہوئے، دیواراں بھی اللہ دی تسبیح بیان کردیاں نے، آسمان بھی تسبیح بیان کردے نے، ستے زمیناں ستے آسمان اور جو کچھ انہاں دے درمیان ہے، کائنات دا ایک ایک ذرہ ہر وقت اللہ دی تسبیح نو بیان کر دے، ایک ایک ذرہ۔ اب سارے بیان کر رہے، اللہ نے کبھی نہیں کہا یار تو چپ کر میں ایدی تے سن لواں، نہیں یار اپنے آکھیا وے قصوری ہو تسی ذرا 10 منٹ چپ کر جاؤ میں پہلے لاہور والے دی سن لواں، کدی نہیں رب نے آکھیا۔ یا لاہوریاں نو آکھیا وے لاہوریو تسی کو ادھا گھنٹہ چپ کر جاؤ میں پہلے ملتان والے دی سن لواں۔ وہ تے اللہ اتنا حوصلے والے کہ ارباں کروڑاں خرباں بندے ایکو ہی وقت جو اللہ نو پکارن تے اللہ سب دی سن دے، سارے دی سن دے، بڑا حوصلے والا ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم ایک صحابی بیان کردے نے، بخاری شریف دی حدیث ہے کہ اسی جدو کھانا کھاندے نا تے روٹی دے ایک ایک لقمے چو تے پانی دے ایک ایک گھٹ وچوں سبحان اللہ دی آواز اسی اپنے کناں نال آپ سندے۔ ہن ساڈا تے ایمان اور درجہ ہی انہاں کو دھیان ہی روٹی والی ہوندا، بس سانوں تے پڑھن لگا کھان لگا بسم اللہ یاد نہیں رہندی تے کھانا کھا کے تے اللہ دی حمد بیان کرنی یاد نہیں رہندی، سانوں آوازاں کتھوں آون؟ انہاں دا ایمان بڑا اچا سی۔ صحابی کہندے نے وَلَقَدْ كُنَّا نَسْمَعُ تَسْبِيحَ الطَّعَامِ وَهُوَ يُؤْكَلُ، اسی جدو کھانا کھاندے تے روٹی دے ایک ایک لقمے جو سانو سبحان اللہ دی آواز آن، یہ مطلب ہے روٹی دے لقمہ بھی سبحان اللہ کہندے۔ اللہ اکبر۔ اے چھوٹے چھوٹے کیڑیاں، اے کدی کدی بندہ پیر رکھے پتہ بھی نہیں لگتا، یہ بھی اللہ دی مخلوق نے۔ اور رب سچے نے نا قرآن پاک اندر ایک سورت دا نام ہی کیڑی رکھ دیتا ہے، کیڑیاں دا نام دی سورت اللہ نے بناتی، سورہ النمل 19 پارے اندر ان دا نام ہی ہے النمل، کیڑی۔ رب نے ایک چھوٹی جی مخلوق ان دا جزاک اللہ خیر ان دا نام رکھیا اس واسطے کہ اس سورت اندر نبی سلیمان دا تذکرہ ہے تے وہ بارش منگن جا رہے نے تے رب نے آکھا جاؤ مڑ جاؤ، تواڈے منگن تو پہلے کیڑیاں نے میرے کو بارش منگ لئی ہے تے میں عطا کرن دا فیصلہ کر دیتا ہے، جاؤ چلے جاؤ۔ اللہ کیڑیاں دی بھی سندا ہے تے ادھروں نا کیڑیاں ایک دوسرے نو کہندیاں نے جلدی کرو اپنی بلاں چ چلے جاؤ، اپنی کھڈاں چ چلے جاؤ، نبی سلیمان دا لشکر آ رہے ہیں، اے نہ ہووے او تانوں اپنے پیراں دے تھلے مسل دے وے تے انہوں پتہ ہی نہ ہووے، انہوں پتہ ہی نہ ہووے۔ اللہ اکبر۔ فتبسم ضاحکا من قولها، اللہ دے نبی نا کیڑیاں دی آواز سن کے تے مسکرا پے۔ اللہ اکبر۔ نبی سلیمان السلام رب نے نا یہ طاقت دیتی سی، وہ پرندیاں دی بولی سمجھ لیندے سن، انہوں پتہ لگ جاندا سی، خود خود امتحان کیتا انہوں نے۔ اللہ اکبر اللہ، یعنی کہ چیونٹی تے ان دے بارے چ حدیث آندی بخاری شریف اندر، میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، توجہ کرنا بڑی سنن والی بات ہے، بخاری شریف اندر حدیث آندی ہے نبی من الانبیاء، نبیاں دے وچوں کوئی نبی انہوں ایک کیڑی نے کٹ لیا، غصہ آیا، انہوں آرڈر جاری کر دیتا جنیاں کیڑیاں نے سارے نو اگ لا کے چھاڑ دو، تو ادھر رب نے وحی اتار دیتی، فَأَوْحَى اللَّهُ إِلَيْهِ، رب نے اس نبی دی طرف وحی اتاری، اللہ رب العزت دا پیغام آ جاندا ہے، اے میرے نبی تینوں ڈنگ تے ایک کیڑی نے مارے ہے، کٹیا تے ایک کیڑی نے تے تو جلان دا حکم سارے دا دے دیتا ہے، تینوں میں پتہ نہیں نکیاں نکیاں کیڑیاں چھوٹیاں چھوٹیاں چمٹیاں بھی اپنیاں کھڈاں دے اندر اپنیاں بلاں دے اندر اگر تسبیح بیان کر دیاں نے تے میرے رب دی بیان کر دیاں۔ بخاری دی اس حدیث تو پتہ چلتا ہے کہ چمٹی بھی سبحان اللہ کہندی، سانو تے اون دے
رینگن دی آواز بھی نہیں آتی، کدی کدی چلن کا پتہ نہیں لگتا۔ رب تے او رب ہے، اللہ عظیم الشان رب ہے کہ ستاں آسماناں دے کی ستاں زمیناں دے تھلے کالے رنگ دی کیڑی انیرے وچ چلدی ہوئے نا، اللہ دی قسم ہے اللہ اس کیڑی نو ویندا بھی ہے تے ان دے رینگن دی آواز نو کناں نال سندا بھی ہے۔ اللہ دی سماعت اور بصارت اتنی تیز۔ ادھر کلمہ ہے نا سبحان اللہ، بڑا اچھا کلمہ ہے۔ ایک دن رب دے نبی سلیمان علیہ السلام اللہ نے آج تو 1000 سال پہلے انہوں نے احسان بخشی، ایک تخت عطا کیتا، وہ ہوا چ انج اڑتا سی جی میں ہوائی جہاز اڑتا ہے، جدو ہوائی جہاز کا تصور بھی نہیں سی گا۔ تو مفسرین نے لکھے کہ اللہ رب العزت نے اس تخت دے اوپر نبی سلیمان نو 600 کرسی عطا کی تھی، 600 کرسی۔ وزیر مشیر تسی اندازہ کرو بھی 600 کرسی ہوئے تے او جہاز ایک جمبو سائز جہاز بن سکتا ہے نا جی، بڑا۔ تے اللہ دے نبی سلیمان علیہ السلام جدو چاندے اللہ دے حکم نال ہوا نو حکم دیندے تے ہوا نبی دے تخت نو انج کر کے اڑا کے لے جاندی تے گھنٹیاں تے دناں دا سفر منٹاں سیکنڈاں اندر ہو جاندا ہے۔ ایک دن ایک دیہاتی بندہ کھڑا ہے، اس منظر نو دیکھ رہے ہیں۔ مولانا عبدالرشید مجاہد آبادی شیخ الحدیث، اللہ انہوں دی زندگی چ برکت فرمائے، اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے، بڑے عظیم انسان نے۔ انہوں نے ایک دن اپنی تقریر چ ایک تفسیر دے حوالے نال واقعہ بیان کیتا، کہنے لگے کہ نبی سلیمان علیہ السلام کا تخت آپ انہوں نے براجمان ہو گئے، وزیر بیٹھے نے، مشیر بیٹھے نے، تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ہوا نو حکم دیتا ہے تے تخت ہوا دے اندر پرواز کرنا شروع ہو گیا۔ وہ بندہ جڑا تھلے کھڑا سی نا، وہ حیران ہی رہ گیا۔ تے لفظ پتہ کی بول رہا، کہندا سبحان اللہ سبحان اللہ ما اوتی آل سلیمان علیہ السلام، سبحان اللہ۔ رب دی شان تے ویکھو، اللہ نے نبی سلیمان نو کنیاں شاناں عطا کر دیتی۔ اے کلمہ سنیا، کلمہ سن کے نا اللہ دے نبی سلیمان علیہ السلام ہوا نو حکم دیندے نے میرے تخت نو روک دے۔ تخت روکیا، نیچے آئے، تخت تو تھلے اترے، اس بندے نو ملے، انہوں نے مسافہ کیتا، معانقہ کیتا، تے انہوں حوصلہ دیندے نے، وہ اللہ دے بندیا اے کوئی شاناں تے عظمتاں، اے رفعتاں تے اے بلندیاں اے عارضی نے، ایک دن ایسا آئے گا یہ تخت بھی ختم ہو جائے گا۔ دنیا دے بادشاہ کتنے گئے؟ بڑے بڑے چلو دنیا نو چھڈو، اب پاکستان دے بادشاہ نو ویکھو نا، کدھر گیا مشرف تے کدھر گیا ضیاء الحق تے کدھر گیا یحییٰ خان۔ اللہ اکبر اللہ، اے کوئی پتہ نہیں، رب دی مرضی ہے کہ جنہیں وزیر اعظم ہوندا ہے رات نو جیل دا قیدی بن جاندا ہے۔ عمران خان نو ویکھ لو، جنہیں اس تو پہلے نواز شریف نو ویکھ لو، وہ شباز شریف نو جوانا نے آندے نے وہ جہاز دے اندر وہ سیٹ نال ہی بن چھڈیا نواز شریف نو۔ اے وقت وقت دی بات ہے تے سارا اختیار کندے کول ہے؟ مل کے بولو کندے کول ہے؟ اللہ کول ہے، رب دی مرضی۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام کہنے لگے او اللہ دے بندیا تو میرے تخت نو ویکھ کے حیران ہو رہے ہیں، پریشان ہو رہے ہیں، ایک دن ایسا آئے گا کل من علیہا فان، رب نے قرآن میں فرمایا ساری دنیا فنا ہو جائے گی، صرف رب دی ذات باقی رہے گی۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام کہنے لگے ایک دن ایسا آنا ہے اسی بھی دنیا تو چلے جاواں گے، یہ تخت بھی ختم ہو جائے گا، یہ شانہ یہ عظمتاں ختم ہو جان گیا، لیکن جڑا کلمہ تو سبحان اللہ دا اپنی زبان سے بولے آئے تے قیامت نو میں باقی رہے گا، یہ تے قیامت نو میں قائم اور دائم رہے۔ سبحان اللہ
سبحان اللہ. ਇਹ ਵੇਖਣ ਨੂੰ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕਲਮਾ ਹੈ, ਅਸੀਂ ਐਵੇਂ ਅਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ. ਰੱਬ ਦੀ ਕਸਮ, ਇਹਦੀ ਸ਼ਾਨ ਤੇ ਅਜ਼ਮਤ ਬੜੀ ਹੈ, ਇਹਦਾ ਮੁਕਾਮ ਬੜਾ ਹੈ, ਇਹਦੀ ਬੁਲੰਦੀ ਬੜੀ ਹੈ, ਇਹਦੇ ਫਜ਼ਾਇਲ ਬੜੇ ਨੇ. ਆ ਮੈਂ ਇੱਕ ਹਦੀਸ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਣਾ. ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰ ਮੁਰਸ਼ਿਦ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ मेरी उम्मत दे लोगों, सुबहान अल्लाह आज़म मिन उहदिन. हदीस लफ्ज़ पे गौर करना. सुबहान अल्लाह आज़म मिन उहदिन. ओह पहाड़ कितना बड़ा है? अमरीका च या बरतानिया च? क्यों सी? सुबहान अल्लाह. ओह पहाड़ ने पता ही नहीं है. सुबहान अल्लाह. ਵੇਖੋ ਨਾ ਫਿਰ ਅੱਜ ਕਾਬੂ ਆ ਗਏ ਤੁਸੀਂ. ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ. ਉਹ ਪਹਾੜ ਮਦੀਨੇ ਵਿੱਚ. ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਮਦੀਨੇ ਦੇ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਕਰ ਦੇ. ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਆਪਣੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵਿਖਾ ਦੇ ਤਾਂ ਕਿ ਚੇਤਾ ਨਾ ਭੁੱਲੇ ਵੀ ਅਮਰੀਕਾ ਕੇ ਬਰਤਾਨੀਆ. ਉਹ ਪਹਾੜ ਮੱਕੇ ਨਹੀਂ ਮਦੀਨੇ ਅੰਦਰ ਹੈ. ਐਸਾ ਅਜ਼ੀਮ ਪਹਾੜ ਹੈ. ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ. ਅੱਲਾਹ ਤੇ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਸ਼ਾਨਾਂ ਹੀ ਕਿਆ ਨੇ? ਮਦੀਨੇ ਦੀ ਸੋਹਣੀ, मदीने दी ठंडी हवा, अल्लाह अल्लाह जिस ते है दुनिया फिदा, अल्लाह अल्लाह शहर मदीने दियां सोहनियां गलियां जिथे मेरे आका ने लाइयां ने तलियां, ओ गलियां ते सानू दिखा, अल्लाह अल्लाह मदीने दी ठंडी हवा, अल्लाह अल्लाह. मैनू तो अल्लाह मक्के मदीने दी ज़ियारतां नसीब कर दे ते ओहद पहाड़ नू अपनी अखां नाल वेखण दी तौफीक अता फरमाए. ए इतना लंबा चौड़ा पहाड़ मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, ऐ मेरी उम्मत दे लोगों, जेड़ा भी बंदा मर्द होवे या औरत होवे एक मरतबा सुभान अल्लाह कहंदा है, अल्लाह उस बंदे नू ओहद पहाड़ दे बराबर नहीं, ओहद पहाड़ दे बराबर नहीं. सुभान अल्लाह ही आज़म मिन उहदिन. एक मरतबा सुभान अल्लाह कहने वाले नू अल्लाह ओहद पहाड़ तो भी ज्यादा नेकियां अता फरमांदा है. सुभान अल्लाह. बड़ा उच्चा कलमा है, बड़ी अजमत, बड़ी शान वाला कलम है. एक सवाल मैं तुहाडे कोल होर भी करना, ध्यान नाल जाग के बैठे जी. अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेराज ते गए. पहला आसमान, दूजा आसमान, तीजा आसमान, चौथा आसमान, पंजवां आसमान, छेवां आसमान, सतवां आसमान. 7 आसमान ने ते हर आसमान ते एक एक नबी नाल मुलाकात हुई. एक आसमान ते दोवां नबियां नाल मुलाकात हुई. वो केड़ा आसमान? जिथे दोवां नबियां नाल मुलाकात हुई वो केड़ा आसमान से? क्यों जी? चलो तुहानू याद भुल जांदा है. पहले आसमान ते जनाब आदम अलैहिस्सलाम नाल मुलाकात हुई ते दूसरे आसमान ते दोवां नबियां नाल मुलाकात. वो नबी दस दो केड़े ने? एक अल्लाह दे नबी ईसा अलैहिस्सलाम ते दूसरा याहया अलैहिस्सलाम. ये दोवें, इन्हां दोवां दियां मावां सखियां भैणां सन. ये खालादाद सन. सारे आसमानां ते एक एक नबी ते दूसरे आसमान ते दोवां नबियां नाल मुलाकात हुई. अच्छा ये दसो 7वें आसमान ते किन्ने मुलाकात हुई? ये तो पता ही होगा तुहानू, तो ये भी दस देने. फिर 7वें आसमान ते अल्लाह दे, मैं रूटीन च दस रहा तुहानू. पहले आसमान ते आदम अलैहिस्सलाम, दूसरे आसमान ते ईसा और यहया अलैहिस्सलाम, तीसरे आसमान ते यूसुफ अलैहिस्सलाम, चौथे आसमान ते इदरीस अलैहिस्सलाम और पंजवें आसमान ते हारून अलैहिस्सलाम, 6वें आसमान थे मूसा अलैहिस्सलाम ते 7वें आसमान थे इब्राहिम अलैहिस्सलाम. सुभान अल्लाह. अल्लाह अकबर. अल्लाह तवज्जो करना जरा. मैं लफ्ज़ सुभान दी अजमत बयान करना चाहना. जदों अल्लाह दे पाक पैगंबर मेरे और तुहाडे पीर मुर्शिद अलैहिस्सलातु वस्सलाम 7वें आसमान ते नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नाल मुलाकात करदे ने. अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम कहन लगे, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जदों वापस जाओ अकरी अला उम्मती का मिन्नी अस्सलाम. अपनी उम्मत को मेरा सलाम कह दे. सुभान अल्लाह. नबी इब्राहिम कह रहे हैं
کہ سونے اپنی امت نو میرا سلام کہہ دی. یار میری تہاڈی نبی پاک دی اس امت دی کتنی شان ہے، کتنا مقام ہے کہ رب دے نبی خیر اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں. اس سلامتی کیوں کہہ رہے ہیں؟ عمل کرن نال. کہنے لگے اپنی امت نو سلام بھی کہہ دیں تے میرا پیغام بھی دے دیں. وہ پیغام کی ہے؟ کہنے لگے انہوں نے دسنا جا کے کہ جنت دی زمین ایک چٹیل تے صاف میدان ہے تے اگر چاہتے ہو نا اس جنت دے اندر تھوڑے درخت لگ جان. درخت تے بوٹے جنت دے کی نے؟ اتنے حدیث میں چاہتا آپ نے فرمایا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. یہ 4 کلمے حدیث میں چاہتا ہے ان اللہ اصطفیٰ من الکلام اربعن. وظیفے تے اور بھی بڑے نے لیکن یہ 4 لفظ جڑے نا کلمے یہ اللہ نو بڑے پسند ہیں. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. ایک حدیث میں بھی لفظ آتے ہیں لا حول ولا قوت الا باللہ. بڑے عظیم کلمات نے. تے بخاری شریف دی آخری حدیث بھی انہاں کلمے تے مکدی اللہ اکبر اللہ. یہ وہ کلمہ ہے بخاری شریف اور بھی حدیثاں آندیاں نے تے آخر تو بھی حدیثاں آندی ہے کوئی. آپ سرکار نے فرمایا کہ جڑا بندہ یہ لفظ پڑھتا ہے نا سبحان اللہ و بحمدی سبحان اللہ و بحمدی ان دے گناہ اگر سمندر دی جھاگ دے برابر بھی ہون تے اللہ وہ بھی معاف کر دیں. اچھا نبی پاک نے مثال کیوں دیتی ہے؟ تسی سارے ماشاءاللہ سمجھدار بیٹھے جی، میرے نال تے سارے سیانے نے ماشاءاللہ. اے دسو کہ کدی سمندر دا دوجا کنارہ بھی کسے ویکھیا؟ چلو کسے ملک نے اعتراض کیتا ہوئے بھی اسی اپنا بحری بیڑا تے بھائی جہاز سمندر چ پایا تے اگو اگلا کنارہ آ گیا سانو رستہ ہی نہیں ملیا. نہیں، سمندر دا کنارہ پتہ ہی نہیں کھورے کنا ہے، پتہ ہی نہیں کسے نو. ایویں سمجھو جو میں آسمان ہے نا تے کسے نو پتہ ہی نہیں بھائی جہاز اڑا دے جاؤ. پائلٹ مر جان کے جہاز مک جان کے کنارہ ختم نہیں ہوندا. آسمان دا کنارہ نہیں ختم ہوندا. اے رب نے نبی پاک دے ذریعے سانو کڈا بڑا حوصلہ دیتا ہے. آپ نے فرمایا سمندر دی جھاگ دے برابر. کی مطلب ہے؟ جن بھی گناہ نے تسی صدقے دل نال پڑھو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ. اے حدیث میں چاہتا ہے 100 مرہ 100 مرتبہ پڑھنا ہے. کتنی باری؟ یہ 100 دے لفظ حدیث میں موجود نے تے اینا ٹائم زیادہ کون نہیں لگتا. سرکار نے فرمایا کہ جڑا بندہ سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھ دے ان دے گناہ اگر سمندر دی جھاگ دے برابر بھی نہیں تے اللہ معاف کر دے. تے ایہو ہی کلمات نے جنہ دے پڑھن نال اللہ رزق تے روزی بھی عطا کر دے. حدیث پاک وچ آندا ہے اے او لفظ نے جنہ لفظاں دی برکت نال اللہ صرف انساناں نو نہیں دنیا کائنات دی ہر چیز نو روزی عطا کر دے. سبحان اللہ و بحمدہ. پڑھ دے رہو 100 مرتبہ تے کم از کم ہے نا. اپنی دکان تے آڑ تے پڑھ دے رہو تے بے شمار ہی پڑھ دے رہو. بڑی عظمت بڑی برکت ہے. بخاری دی آخری حدیث میرے اور تواڈے پیر عمر سے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کلمتان اے میری امت دے لوگوں 2 کلمے حبیبتان الی الرحمن 2 کلمے ایسے نے جنہیں رحمان نو بڑے پسند نے. رحمان نو بڑے پسند نے. خفیفتان علی اللسان اگر کوئی پڑھنا چاہے تے زبان تے بڑے آسان نے بڑے آسان. تے جے انہاں دا وزن کریے ثقیلتان فی المیزان ہے تے بظاہر مختصر کلمے نے چھوٹا کلمہ ہے لیکن وزن اتنا زیادہ ہے احد پہاڑ بھی اندہ مقابلہ نہیں کر سکتا. جدو انہوں وزن اندر تولو گے یہ سب تو زیادہ وزنی بن جائے گا. سب تو زیادہ ثقیلتان فی المیزان. آپ نے اللہ نو محبوب نے زبان تے آسان نے تے ترازو دے اندر بڑے وزنی. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. چلتے پھرتے نا
یہ گنگناتے رہا کرو، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ رب دی شان، اللہ دی عظمت، اللہ دا مقام اتنا زیادہ ہے، اللہ پاک ہی پاک نے تے ساڈے اندر ہزاراں لکھاں کمیاں نے تے رب اندر کوئی بھی کمی، یہ مطلب ہے سبحان اللہ دا۔ اچھا کہنے سبحان اللہ، اے اللہ تو پاک ہے، ہر قسم دے عیباں تو اللہ پاک ہے، ہر قسم دیا کمزوریاں تو اللہ پاک ہے، ہر قسم دیا کوتاہیاں تو اللہ پاک ہے، ہر قسم دیا کمیاں تو اللہ پاک ہے۔ رب اندر کمی کوتاہی ہے ہی کوئی نہیں تے ساڈے اندر بڑیاں نے۔ اسی تاں تے کہنے ہاں کہ تیری ذات سبحان سبحان اللہ، تو جو ہے آخری کلام، تیری ذات سبحان سبحان اللہ، تیری ذات رحمان رحمان اللہ، تیرے بنا کوئی جانے نہ مینو تے پیدی دلاں دا پچھانے نہ مینو۔ اگلیاں گلاں تے ذرا غور کرنا ہے۔ اللہ سونیا میرے کول بدیاں دے، میرے کول بدیاں دے لکھاں خزانے، پر تیرے کول بخشش دے لکھاں بہانے۔ سبحان اللہ، میرے کول بدیاں دے لکھاں خزانے، پر تیرے کول بخشش دے لکھاں بہانے۔ تو مخلوق ساری دا خالق ہے کلا، تو سب دا ہے داتا اے میرے اللہ۔ رب نو آکھیا کرو اللہ اسی بڑے گناہگار ہاں تے تیرے چ کوئی کمی نہیں، اللہ اسی بڑیاں غلطیاں کرنے پر معافی منگنے، اللہ تو معاف کر دے۔ رب کہندے نے سچے دل نال معافی منگے نا، سچے دل نال میں گناہ معاف ہی نہیں کراں گا، زندگی دے سارے گناہ میں نیکی سے تبدیل کر دے۔ اور اللہ کو دعا کریے، یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اللہ جی اسی بڑے گناہگار، بڑے سیاہکار، لیکن تیری رحمت دے امیدوار، اللہ تو سانو معاف فرما۔ اے میرے اللہ پوری دنیا تے رحم فرما، اللہ جی ساڑے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اے میرے اللہ دنیا بھر دے مظلومہ دی مدد فرما، کشمیر اندر فلسطین اندر اللہ مظلومہ دی مدد فرما۔ یا اللہ دنیا دے جس کونے تے مظلوم نے اللہ تو انہاں دی مدد فرما، ظالمان نیست و نبود کر دے، تباہ و برباد کر دے، عبرت دا نشان بنا دے۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں چھوٹے بڑے بیمار نے اللہ سب نو شفاواں عطا کر دے، تندرستیاں عطا کر دے۔ اللہ جی ساڑے جسماں دے وچوں ایک ایک وائرس ایک ایک بیماری نو نکال دے۔ یا اللہ ساڑے جسم دے ایک ایک عضو نو تا حیات صحیح فرما دے، ہمیشہ واسطے تندرستیاں عطا فرما دے۔ اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے معاف فرما دے، خاص کر ساڑے والدین تے رحم فرما۔ اللہ ساڑے وچوں جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دے والدین نو معاف کر کے جنت اعلی مقام عطا فرما۔ یا اللہ جنہ دے والدین دی نعمت موجود ہے انہاں بچوں نو اس نعمت دی قدر کرنے دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنۃ وقنا عذاب النار۔ اللہ دنیا و آخرت دیاں کامیابیاں نصیب کر دے،
دنیا و آخرت دی عظمتاں عطا کرنا، دنیا و آخرت دی عزتاں عطا کرنا، اللہ دنیا و آخرت دی ذلتاں تو محفوظ رکھنا، یا اللہ دو میں جہان کامیاب کر دینا، اللہ رزق حلال عطا کر، حرام تو بچن دی توفیق دے دے، یا اللہ ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، رب اغفر ورحم انت خیر الراحمین، ربنا تقبل منا، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين.